اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 اللہ دی تجلی دی بارش تخلیق محمد وچ شامل اللہ دی تجلی دی بارش تخلیق محمد وچ شامل تخلیق او ہستی کر چھڈی جیڑی کل نو حیران کرے تخلیق او ہستی کر چھڈی جیڑی کل جگ نو حیران کرے تخلیق او ہستی کر چھڈی جیڑی کل جگ نو حیران کرے اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 آدم وی میٹی گارا سن اس ویل محمد جلوہ گر آدم وی میٹی گارا سن اس ویل محمد جلوہ گر آدم وی میٹی گارا اس ویل محمد جلوہ گر آدم وی میٹی گارا سن اس ویل محمد جلوہ گر آدم وی میٹی گارا سن اس ویل محمد جلوہ اے آیا حدیث پاک دے وچ عظمت تاڑی حیران کرے آیا حدیث پاک دے وچ عظمت تاڑی حیران کرے آیا حدیث پاک دے وچ عظمت تاڑی حیران کرے اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 اللہم صلی علی
مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد کی وقت رکھتا نور سحر مجذوب کرے ماہی دی نظر اللہ وقت رکھتا نور سحر مجذوب کرے ماہی دی نظر کی وقت رکھتا نور سحر مجذوب کرے ماہی دی نظر کی وقت رکھتا نور سحر مجذوب کرے ماہی دی نظر کی وقت رکھتا نور سحر مجذوب کرے ماہی دی نظر کی وقت رکھتا نور سحر مجذوب کرے کیے کتنے مجنوں اور مجذوب واللہ کیے کتنے مجنوں اور مجذوب واللہ کیے کتنے مجنوں اور مجذوب واللہ جدھر بھی محمد نے رحمت سے دیکھا جدھر بھی محمد نے رحمت سے دیکھا جدھر بھی کہیں یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم